گلاں تے لوکی کردے نا، پرانے لوک جیہڑے اوہ بڑے طاقتور سی، ایہہ اوہ۔ اچھا، ہن توں آہ پنڈاں دے وچ ویکھ لے جا کے تے اودوں ویکھ لے وی لوک نا ہر گھر دے وچ کالنی پئی ہوندی سی تے لال صبح ددھ تے ملائی جداں مرضی کھاؤ، کھلے مکھن تے کھلیاں لسیاں۔ لوک کہہ لو کہ وچھیاں بکریاں نوں لسیاں پاؤندے ہوندے سی۔ لے میرے نال گل سن لا، تر کے ویکھ لا پورے پنڈ دے وچ، تینوں چاہ دی ضرورت پے گئی دوپہرے، چاہ والے ددھ نہیں لبھنا۔ پنڈاں نالوں شہراں والے ہن زیادہ ددھ پین لگ پئے، یعنی کہ ہر بندے نے کہنا کہ ایہہ پا دیو سویرے، آہ وی گڈوی ودھ ہو جاوے، یعنی کہ منڈا پلدا پلے نہیں، یعنی کہ گھر دا۔ پچھے لوک مجھاں ناں لاؤندے سی منڈیاں دے، تاں جا کے منڈے پلدے، تاں لوک طاقتور سیگے۔ ہن ددھ کی، لسی لبھنی اوکھی پنڈاں تھاواں چ، نہیں لبھدی۔ جتھے مرضی توں دوپہرے پنڈ چ پھر کے ویکھیا وا، بلکہ کئیاں نے کہ کوئی پروہنا آ گیا، چاہ والی ددھ نہیں لبھو گا۔ تے اودوں کالنیاں تے کالنیاں پئیاں نے، کوئی کولا پین ڈیا، کوئی چھنا پین ڈیا، کوئی لسی دی بالٹی پین ڈیا، کوئی مکھن نال روٹی کھان ڈیا، کوئی شکر پا کے، کوئی چینی پا کے۔ تے طاقتاں تدے ای سی نا۔ تے ہن تے لوک رکھدے نہیں، خوراک نال ای طاقتاں وا نا، ہن لبھدی نہیں۔